بات اے بھئی، کیا بات اے، ماشاءاللہ۔ تے اسیں اگے پھڑ کے ویکھے نیں بڑے بڑے، ماشاءاللہ بھائی کوئی پیارے جناب بلیتی نیں۔ تے ایہدے ای آ، اوہ پٹھا کسے ہور مرغے دا تے باقی تقریباً بچے جیہڑے سارے ایہناں دے۔ ہاں جی، السلام علیکم۔ تے کی حال نیں جی میرے سارے ویراں دا؟ امید کردے آں سارے ویر خیر نال ہون گے۔ جناب ہن کم شم نبیڑ کے تے میں جناب آ کے اندر پکھا لگا ہویا چا کے، تے میں جناب انتظار نہیں کر رہیا، میں آرام کرن لگا جھٹ۔ تے میں کہیا ذرا تہانوں اک چھوٹا جیہا کلپ وکھاواں۔ راتیں پہلے تے اوہدی ویڈیو ویکھیو نا، میں تے ہادی دوویں ایتھے ای ستے سی۔ ہادی وی بھائی میرے نال ای راتیں آیا سی۔ پہلے دن دے کم ویکھو جگنو دے، تے میرے منجے دے پاوے دے نال لا کے کہیں ستا۔ تے بعد وچ تہانوں ہن میں لائیگر نوں آواز دے کے دینا تے دکھاؤنا اے آؤندا کہ نہیں آؤندا۔ تے بہت سارے دوست نیں جیہڑے جانور نوں پچھ پچھ کر کے، سیٹیاں شوٹیاں مار کے آواز دیندے آ۔ تہاڈے سامنے چند دن ہوئے آ، ناں لے کے آواز ماردا کہ لائیگر ایدھر آ، تے لائیگر آ جاندا جے۔ ہن ویکھدے آں لائیگر آؤندا کہ نہیں، باہر بیٹھا ہونا، گرمی بڑی اے۔ تے میں یقین کرو 15-20 منٹ ہو گئے اندر پکھے تھلے بیٹھا واں، ایہناں نوں ساریاں نوں کھانا شانا پا کے، بچیاں والی فیمیل نوں وی، ایہناں ساریاں نوں نا، اج 20 اگست آ تے ساریاں نوں کم کم نبیڑ کے آ کے نا میں ذرا جھٹ ریسٹ کرن لگا سیگا۔ میں کہیا چلو تہانوں تھوڑا جیہا چیک کراؤنا آ۔ تے تسیں وی جانور نوں کوشش کریا کرو، ہمیشہ بچہ وی پالدے، اوہنوں ناں لے کے دیو آواز۔ اوہنوں پتہ ہوندا جانور نوں کہ میرا ناں اے نا، مینوں مالک میرا، میرا بندہ اپنا جیہڑا میرا اونر آ، مالک آ، جیہڑا میرا فرینڈ آ، اوہ مینوں آواز دے رہیا وا۔ تے چلو ہن ٹرائی کردے آں جناب عالی، ٹھیک اے۔ پہلے اوہدی ویڈیو ویکھو تے فیر میں تہانوں اگوں لائیگر چیک کراؤنا، لائیگر آؤندا کہ نہیں آؤندا۔ لو جی دوستو، رات the time جے تے چیک کرو، اپنا جوان ستا پیا جے منجے میرے نال لا کے، تے لا کے تے عین مست ہو کے ستا پیا۔ لائیگر کدھر گیا؟ میں ستا پیا جی۔ 12 وج کے تے 5 منٹ ہو گئے، 20 اگست آ، ٹھیک آ۔ ہن میں آواز دین لگا جے۔ لائیگر، لائیگر ایدھر آ اوئے، لائیگر آ جا، آ جا بچے، لائیگر آ جا، لائیگر ایدھر اندر آ جا۔ ہلے تک تے نہیں آیا جناب۔ لائیگر آ جا، آ جا، آ جا۔ لائیگر جلدی آ بچے، جلدی آ۔ باہر جا کے وی دکھاؤنا، ویکھو، 1 منٹ ہونے والا، آیا ای نہیں اجے تک۔ لائیگر آ جا، لائیگر جلدی آ، جلدی۔ بڑا ای کوئی بے وفا بندہ نکلیا بھائی، آیا ای نہیں ہیگا۔ ہن جا کے دیکھدے آں کہ پیا کتھے آ۔ ایہنوں کہ میں سالن سولن نال روٹی روٹی پائی آ قیمے والے نال، تے مینوں لگدا کھا کے تے گرمی دے نال نال تے کتے پیا ہونا۔ تے چلو چلدے آں جناب عالی، میں ذرا شوش شوش پا لواں تے تہانوں جا کے ہنی چیک کراؤنا، پتہ لگ جاندا کی کردا جی۔ اوہ پیا جے باہر۔ لائیگر اندر آ، لائیگر ایدھر آ اوئے، لائیگر، لائیگر آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ اوہنوں پتہ نہیں سمجھ نہیں لگی اجے تک۔ لائیگر ایدھر آ، لائیگر آ جا اوئے۔ نہیں جناب عالی، مینوں لگدا اوہنوں سمجھ نہیں لگی میں جانا کیہڑے پاسے آ۔ اٹھ کے اندر چلا گیا، اوہ لے، اٹھ کے اندر چلا گیا۔ ایدھر آ لائیگر، ایدھر آ۔ اوہ بیٹھا جی، نہیں آیا جناب، ٹھیک اے۔ ویسے ایہنوں ناں دا تاں پتہ لگدا وا، مگر ایہہ نہ کہیو کہ آواز مار آیا نہیں۔ رجی آ تے گرمی دے نال اندر پئے ہوئے آ، ویکھو کھلے چھڈے ہوئے آ۔ جپسی ایتھے بنھی ہوئی آ، ایہدے بیٹھا آ کالو، ٹھیک اے۔ کی ناں ایہدا یار؟ جگنو۔ تے لائیگر اٹھ کے اندر آ گیا، دیکھو ماشاءاللہ۔ کھا پی کے ڈھڈ بھر کے تے مست ہو کے نا پئے، گرمی وی بڑی اے۔ تے باقی انشاءاللہ اج اوہناں نے توڑی چک لینی اے نال والے منڈیاں نے۔ جناب جے توڑی چک لین تے اللہ خیر کرے، اپنا برانڈا ہو جانا ویہلا۔ برانڈا ویہلا ہو گیا، ٹینشن گھٹ جانی جناب، اپنا کم گھٹ جانا آ۔ آہ سارا باڑا بوڑا کھول دینا صاف کر کے، تاکہ پکھا لایا ہوندا سیگا، ایتھے کتے اک پکھی لا دینی تاکہ برانڈے چ ہوا رہوے۔ تے جیہڑی جانور ہن اپنے کول جنے نیں، دوپہر ٹائم ایدھر بنھ دیا کراں گے پکھے تھلے، ہوا ہوو لگے۔ تے باقی فیر گانہہ کبوتراں شبوتراں دا نظام جیہڑا، مرغیاں پرندیاں دا جو وی کرنا، انشاءاللہ تعالیٰ اوہ وی آپاں فٹافٹ تیار کر لینا ہیگا۔ ککڑ وی ویکھو گرمی نال کھڑے آ۔ کوکو وی ایدھر بنھی تے لونڈی برانڈ وی ایتھے۔ لو سارے ایتھے اکٹھے ہوئے پئے۔ لو جی، ہن دونوں ای آ کے ایتھے بہہ گئے بھائی پکھے تھلے۔ انشاءاللہ اپنے فیوچر they اپ کمنگ سٹار نیں دوویں۔ اک اچھے بریڈ دے اچھے وولٹیئر میل تیار ہون گے ولایتی۔ پہلے لائیگر آ کے بیٹھا سی، ایہہ باہر سیگا، ہن اوتھے آیا جی، ایہہ وی آ کے تے لائیگر دے نال لا کے تے بہہ گیا۔ میں وی ایہہ چاہنا دوواں دی فرینڈشپ ہووے، لڑن نہ آپس دے وچ۔ اوہ لگے لڑن، ہٹ جا، نہیں کر جگنو، اوہ لڑن لگے دیکھیا۔ میں وی چاہندا کہ دوواں دی فرینڈشپ رہوے، دوستی رہوے، لڑن نہ اک دوئے نال۔ ہن اوہ اوتھے جا کے بیٹھے گا جی، میرے کول آ کے بہہ گیا ایتھے، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا جی ایدھر آ کے بہہ گیا۔ دوستو، آپ چلاں جی، اپنے اک دوست آ بڑے پرانے، رمضان بھائی، ایتھے نورپور دے آ جناب۔ اوہناں نوں اک ڈاگ لے کے دینا، گلٹیر میل۔ اودھر میرے کول آئے تے مینوں کہندے بلیک مین دے دے۔ میں کہیا یار، ایہہ تے میں آپ رکھیا ہویا وا، تہانوں کوئی ہور لے دینا۔ تے اپنے اک سبسکرائبر آ جناب، اوہناں دے کول اک میل کھڑا کوئی 5-6 مہینے، اوہناں نے میرے نال رابطہ کیتا، سیل کرنا۔ تے چلاں جناب، میں ہن ایتھوں نکلن لگا، اللہ خیر کرے، ہن کال آئی سی، چلے آں جناب۔ جا کے تہانوں اک پہلے ڈاگ چیک کراؤندے آں، دیکھدے آں ساڈا سودا بن گیا تے نال لے آواں گے جناب عالی، رمضان بھائی دا وی شوق ہو جائے گا۔ چلو، چیز وی اچھی اے۔ تے چلے آں جناب، نکلن لگا ایتھوں، اللہ خیر کرے، فیر جا کے تہانوں دکھاؤنا جناب۔ لو جی جناب، اسیں ہن جھنگ روڈ توں تھلے لتھ کے تے اوہناں دے پنڈ ول نوں جا رہے آں جی، 71 چک والی سائیڈ تے، ٹھیک اے۔ ایہہ پچھے نظر آ رہیا ہونا تہانوں جناب، بھائی سائیڈ تے آ۔ تہانوں میں ویڈیو دسیا سی کہ رمضان بھائی تقریباً سال ڈیڑھ سال پہلے جناب میرے کول آئے سی تے اودوں جناب مینوں اصیل مرغیاں دا جوڑا دے کے گئے سیگے تے ہن جناب عالی بھائی ہونی لکھے کبوتراں دے بچے دے کے گئے، جوڑا بلکہ، بچے نکے جوان آ۔ اوہ تہانوں جا کے چیک کراواں گا تے میں وی بھائی دے نال جناب آ رہے آں تے ویکھو اسیں جا رہے آں دوویں جنے ہن۔ واہ واہ، اسیں کوئی پینڈا پٹ لیا جے، اللہ خیر کرے۔ تے کوئی لاگے تاگے لگ گئے آں، باقی پہنچدے آں، دیکھدے آں کہ بھائی نوں جانور پسند آؤندا کہ نہیں۔ پہلے پسند آئے گا، ریٹ دی گل تے بعد چ کراں گے، وچ پسند آیا تے نال ہی آ جاواں گے۔ جے پسند آیا فیر رکھ لاں گے سینٹر تے۔ چلو پہنچدے آں، پہنچ کے چیک کراؤندے آں۔ لو جی، ڈیرے تے جناب اسیں پہنچ گئے آں۔ ایہہ ایہناں بچیاں دی ماں جیہڑی پتہ نہیں کیہڑی شے نوں ویکھ کے تے جناب اوہنے رولا پایا اوہنے۔ شاباش، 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 شاباش۔ ہن ہیگی پتہ نہیں کیہڑی شے آ۔ کتا کہنا جی؟ اچھا جی، کتا وا جی، کتے نوں ویکھ کے تے شروع ہوئے آ جی۔ ایہہ جناب عالی اسیں لین واسطے آئے آں جی، ایہہ نہیں لین آئے، لین اسیں دوآ کتورا ہی آئے آں۔ دوآ بچہ چیک کراؤنا پوندا، ٹھیک اے، ایتھے پھردا ہونا اوہ۔ ایہہ آ ویکھو، ایہہ جس کتے کولوں میں کراس کرایا سی نا، لاڈی کولوں کتی، ایہہ لاڈی دے بچے نیں جناب۔ اک آہ جے ایہناں نے آپ رکھیا پٹھا جیہڑا، تے اک اوہ جیہڑا اسیں لین واسطے جناب آئے آں۔ اوہ وی میں تہانوں چیک کراں۔ شاباش، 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 شاباش۔ لو جی دوستو، چھتری دا عاشق کبوتر وی دیکھو ماشاءاللہ بلیتی، ٹھیک اے، آ گیا، آ گیا، آ گیا۔ نہیں آیا؟ کدھر گیا؟ اوہ لتھ گیا تھلے۔ ہن تہانوں ماشاءاللہ باقی وی بھائی دا جناب شوق دکھاؤندے آں۔ پہلے تے آہ چیک کرو نا، کالا بلیتی ایہناں دا۔ آ گیا، آ گیا، ماشاءاللہ ویکھو، سارے آ گئے، سارے آ گئے، واری واری آ گئے، آ گئے، آ گئے، آ گئے، سارے آ گئے۔ کیا بات اے بھئی، کیا بات اے، ماشاءاللہ۔ تے اسیں اگے پھڑ کے ویکھے نیں بڑے بڑے، ماشاءاللہ بھائی کوئی پیارے جناب بلیتی نیں، ٹھیک اے، بلیاں اکھاں دے وچ، بڑے صاف ستھرے کبوتر نیں ایہناں دے کول۔ تے میں کہیا چلو دوستاں نوں تھوڑا جیہا ایہناں دا وی شوق کروائیے۔ تے تہانوں چھتری والی سینس وی بھائی دی چیک کراؤنا، میں کہندا ذرا چھتری وی اک واری چیک کراؤن۔ بہرحال اونی دیر تک تھوڑا جیہا دانا دونا کھا لین، کیونکہ اکٹھے ایہناں نے تاں ہی ہونا سیگا جدوں روٹی the time ہونا سیگا۔ تے ایہہ کالا بچہ چھتری تے بیٹھا جدوں اسیں آئے آں جناب۔ تے آ کے تے ہن جناب بھائی نے دانا پایا۔ ایہہ بچہ دسدے کہندے سی بازی اڈایا سی، ہن جیہڑا کٹیا ہویا، ایہنوں ریسٹ دے رہے جی ہن۔ سارے ماشاءاللہ گھر دے نیں نا، تے سارے کہندے بلیتی آ، خوبصورت نیں۔ لو جی دوستو، اسیں جناب چیک کیتے، ماشاءاللہ سانوں تاں بڑے پیارے لگے جناب۔ طاہر بھائی نیں، اوہناں دے دوست وی اے مرتضیٰ بھائی جناب، جنہاں دے کول اسیں آئے آں۔ تے مرتضیٰ بھائی ویکھو جناب، ایہناں نوں دانا شانا پا رہے، اجے پانی پونی پان لگے آ۔ مرتضیٰ بھائی، ماڑی ذرا چھتری تے کڈھ کے دکھائیو ذرا۔ لو جی، پتہ نہیں، اسیں تے پہلی واری ویکھی اے، کبوتراں دے شوقین نوں پتہ آنا۔ بھائی کہندے بانس نہیں ٹیڑھا کر ہوندا۔ ساڈے دیکھدیاں ہی دیکھدیاں جناب عالی ویکھیو چھتری جاندی اے، آہ گئی چھتری۔ کنے فٹ ہونی تقریباً ایہہ؟ ہاں جی، اوہ بجھ گئی جی اوتھے۔ ٹھیک اے جی، اوہ بجھ گئی جی۔ تے ہن ایہنوں واپس لیاؤ یار بابا جی، سٹو وچ۔ نہیں، وچ سٹ کے تے دکھاؤنی اصل جیہڑی۔ ہلے 2 منٹ نہیں لگنے، ویکھو چھتری بنھی وی گئی اے، کھولی اے۔ تے ایہہ چلی اے جناب، آہ زمین جیہناں بور کیتا ہویا۔ چل میرا بھائی، ایہہ آؤ تھلے آئی اے۔ تے ایتھوں کبوتر اپنے آرام دے نال لتھ کے تے تھلے۔ ایہہ پیپ پایا ہویا تھلے؟ نہیں، ویسے سدھا۔ زمین چ ٹوآ ہی ماریا بس، زمین چ ٹوآ مار کے تے سائیڈاں تے اوہناں نے ویکھو نا گھڑے والا سسٹم کیتا ہویا دب کے۔ ایہہ جی بڑی مزیدار جیہی شے ویکھو، زمین چ ٹوآ مار کے تے اوہناں نے سائیڈاں تے گھڑے دا سر جیہڑا لا کے مٹی لائی تاکہ وچ گھٹا مٹی کوئی چیز نہ جاوے، کچھ ہے گوبر شوبر، کوئی گند گند ڈگے نہ، ٹھیک اے۔ اور منٹاں چ، یقین کرو، 1.5، 2 منٹ دے وچ چھتری اپر لے کے گئے آ تے نالے بھائی چھتری تھلے آ گئی ایہناں دی۔ ایہہ کھپنا نئیں پیندا۔ میں کہنا ساڈے ورگا بندہ ہووے، چھتری لائی ہووے، تھلے لائی ہووے، روزانہ دو تن LEDیاں لائٹاں تے بلب بلب بھنے ہون، دیہاڑی دا 500-700 دا نقصان وی ہووے۔ تے جے کسے دوست نے جناب چھتری لاؤنی ہووے تے اوہدے کول تھوڑی بہت وی کسے سائیڈ تے گھر تے جگہ ہووے نا، اوہ ٹوبا نئیں مار سکدا تے پمپ والے نوں بلوا کے اوہدے کولوں بور وی کرا سکدا۔ کوئی 15-20 فٹ جنی اوہنوں گنجائش ہووے، اوہنوں کہوے بھائی بور کر دیوے، تے بور پا کے بھاویں تسیں ایداں ای رکھ لو تے یا کوئی پلاسٹک دا وچ پائپ پا لوو، تاکہ مٹی شٹی کھور کے تہاڈی جگہ وی خراب نہ ہووے۔ یعنی تسیں تھوڑی جیہی تہاڈے کول جگہ وی ہیگی اے سپیس، تسیں اوتھے وی جناب بڑے VIP طریقے نال چھتری لا سکدے آ۔ تے جے کسے نے چھت تے رکھی ہووے تے اوہ کی کروگا فیر؟ ایہہ ٹائل پٹوگا؟ نئیں، چھت تے بس سائیڈ نوں کھیڈنا اے۔ ہاں، چھت دا بھائی نے گل صحیح، چھت نوں ہوندا کہ اتے کھڑے آ تسیں، سائیڈ تے لمکا لو، دیوار توں نیچے گرا لو کسے سائیڈ نوں۔ مگر جیہنے زمین چ رکھے آ، صحن چ رکھے آ، اوہدے واسطے آہ طریقہ کار بڑا بہترین آ۔ لو جی ماشاءاللہ جی، ایہہ بھائی دا سیلاں دا شوق وی دیکھو، ٹھیک اے۔ میں کہیا چلو تہانوں ایہہ وی چیک کرائیے، ٹھیک اے۔ ایہہ مرغا ایہناں نے لڑایا سی پچھلے سال فائٹر، ایہناں دا اک اکھ توں کانا ہو گیا جی۔ تے باقی سارے ایہناں نوں میں کہیا ایتھے ذرا چھڈو، ذرا دانے شانے پاؤ، سارے اکٹھے ہون۔ ایہہ چیک کرو جی، ایہہ مرغا ہن تاں تہانوں پتہ مرغے کریزاں دے وچ آ، اک اکھ توں کہندے کانا ہویا وا۔ ایہہ ایہناں لڑایا سی، باقی بچے بُچے وی سارے ایہدے ای آ۔ اوہ پٹھا کسے ہور مرغے دا تے باقی تقریباً بچے جیہڑے سارے ایہناں دے جناب۔ سوہنا شوق آ ماشاءاللہ بھائی دا، ٹھیک آ۔ اور فیر گلٹیر دا وی، کبوتراں دا وی تے سیلاں دا وی۔ اللہ خیر کرے، سانوں کتیاں دا شوق تے ہیگا، ہن ساڈا وی کبوتراں نال تے ککڑاں نال بن ای جائے گا، اللہ خیر کرے۔ ایداں دے کسے ویر بھرا کول دو چار چکر اسیں ہور لائے تے سانوں ہور دل کرنا شوق کرن نوں، تے انشاءاللہ تعالیٰ اسیں وی ایہدے نال نال جناب شوق کراں گے۔ تے فائنلی جناب اسیں ہن گلٹیر میل ول ہونے آں جناب، اوہدی گل بات کریے تے جناب لے کے تے آہ بیٹھا جے جگنو، تے جگنو لے کے نکلیے فیر۔ لو جی بھاجی لے چلے آں، اللہ خیر کرے، ٹھیک اے۔ راضی ہو رمضان صاحب؟ خوش ہو جی؟ ہیں؟ ناراض تے نئیں؟ چلو شکر اے، ٹھیک اے جی، مہربانی بھاجی، شکریہ تہاڈی محبت دا جناب۔ اوکے بھائی جی، اللہ دے حوالے جناب، نکلن لگے ایتھوں۔ ہن سانوں جاندیاں جاندیاں تقریباً گھنٹہ لگ جانا جی۔ تے جا کے جناب جدوں ویڈیو اپلوڈ کراں گے تے بھائی نوں وی لنک بھیجاں گے انشاءاللہ تعالیٰ۔ تے فیر کسے دن چکر لگا تے جناب بھائی کول آواں گے، تسلی دے نال تہانوں جناب ایہناں دے کبوتر شبوتر چیک کراواں گے۔ ہن سانوں جلدی آ، تسیں ویڈیو نوں لائک کرو، شیئر کرو۔ ایدھر نکل جائیے جی؟ ٹھیک اے جی۔ ایتھوں تسیں نا سدھے ہو کے سجے ہو جائیے کہ کھبے؟ ایدھر پانی آیا، ایدھر جانا۔ بھائی، ایہنوں کہہ نکل ذرا۔ ساگر بھائی، باہر آ جاؤ۔ آہو، ایداں اگے نوں کھچدے پورا بس۔ کھچدے، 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 شاباش۔ کھچ ذرا، سپ نکلے پٹاری دے وچوں باہر۔ راہ چ نکلن ڈیا سی۔ آہو۔ سنگلی ڈھلی کر، سنگلی پھڑ لا، اوہ گل لا، بس پورا کتے سائیڈ تے کر دے۔ چل میرا بھائی۔ اپنے تو بھرا منگوایا جی۔ ساگر جی آ جاؤ۔ ٹور ماڑا جیہا پرے نوں ذرا۔ ساگر۔ ٹور لا، ٹور لا، ٹور لا پرے نوں۔ آ۔ چل کتے گھر لے کے چلاں؟ لے جا، لے جا، لے چھڈ، بھج گیا تیرا۔ چل، چل، چل۔ لو جی دوستو، لے کے جا رہیا جی ہن۔ چل، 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 چل۔ شاباش۔ تے ہن جناب عالی نورپور پہنچے آں جی، بھائی دے گھر دے باہر۔ ہن کتا چھڈن گیا گھر تے ایتھے لے کے جناب عالی پہنچے آں۔ بڑا سفر پٹ کے آئے تقریباً اج۔ جانور وی بڑا سوہنا اے، ہلے لوا اے، اللہ کرے تندرستی ہووے تے پل گیا تے چلو جانور چنگا بن جانا۔ لو جی عبداللہ آ گیا جی اج سویرے۔ ٹھیک اے، تینوں میں کہیا ذرا توں پت مار پانی، کہندا ارسلان بھائی 2 کو دن تہاڈے کول رہنا جے۔ ایہہ ذرا پانی پونی ماردا جانور نوں تے میں تہانوں دکھاؤنا جناب اک سویرے سویرے بری خبر جیہڑی، جدوں آیا تے اک بچہ ایکسپائر ہویا پیا سی۔ میں لے آیا تے بڑا حیران ہویا ویکھ کے کہ یار باقی بچے اودھر پئے آ، بچہ کلا کیوں پیا؟ دیکھیا تے اک براؤن فیمیل جیہڑی اے ایکسپائر ہوئی پئی اے۔ پتہ نئیں ہویا کی سی، اٹ رکھی سیگی، پتہ نئیں اوہ کتی نے پچھے نوں کھچی، کی کیتا، سراخ بند کیتا، میں اپنی شرٹ، پرانی شرٹ وچ پھسا کے جناب بند کیتا جی۔ ایہہ اک بچہ ایکسپائر ہویا پیا۔ ہن میں ایہنوں چکنا وا تے کتی نے بھج کے آؤنا میرے ول کہ میرے بچے نوں کیوں لے چلا۔ تے پتر ایہہ نئیں رہیا دنیا تے، ٹھیک آ، ایہہ ساریاں جانا ای جانا، تینوں میں لے چلاں گے۔ ٹھیک اے، بڑی پیاری ایہہ پنک نوز دے وچ فیمیل سیگی۔ آہ دیکھو، جیہڑی ایکسپائر ہو گئی۔ عبداللہ، اک توری مر گئی یار، آہ دے۔ اوہ اندر وڑ کے ویکھیا نا اگے، توری مر گئی اک۔ تے جناب ایہنوں اسیں ہن اپنا تہانوں دساں گا اگلے ولاگ دے وچ ساری گل بات۔ جی دوستو، تے باقی ڈیٹیل انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ دے وچ تہانوں دساں گے۔ جناب اج دے ولاگ دا ایتھے اختتام کردے آں۔ دعاواں چ یاد رکھو۔ جیہڑے کہ دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر دیو جناب۔ ایہہ رمضان بھائی سی جنہاں نوں جناب ڈاگ لے کے دتا۔ ایہہ سال 1.5 سال پہلے میرے کول آئے سیگے۔ ایہناں جناب عالی مینوں اپنا اودوں اک مرغیاں دا جوڑا دے کے گئے سیگے۔ تے ایتکی جدن آئے آ، جدوں اوہناں نے کبوتر دیکھیا تے یقین کرو 18 تریک نوں آئے آ تے شام نوں 18 تریک نوں بھائی نے مینوں لکے جوڑیاں دا کبوتراں دا جوڑا گفٹ کیتا اوسے رات ای۔ تے ایہہ میں تہانوں اوہ وی دکھاؤنا وا، فیر ویڈیو دا اختتام کردے آں۔ آہ ویکھو، اسیں رکھے وی علیحدہ ای ہویا وا۔ او یار کھل جا کتے، پتا نئیں ابو نے دروازہ کداں لا تا، کنے کو زور نال لا تا۔ ایہہ لو جی کھل گیا جی۔ اچھا جی، اندر دانے وی پائے ہوئے آ تے اندر ایہناں نے ٹوکری وی رکھی ہوئی۔ ایہہ لکیاں کبوتراں دا جوڑا جناب، جیہڑا بھائی نے سانوں گفٹ کیتا، اندر موبائل کر کے تہانوں دکھا رہے آں، ٹھیک اے۔ ایہہ رمضان بھائی نے سانوں دتا جناب۔ تے ظاہری گل آ، اوہناں ساڈے نال محبت کیتی، میں کہیا ساڈا وی حق بندا جناب۔ ایتھوں گیا، اوہناں نال لیا وا جھنگ روڈ، کافی میرے توں تقریباً 35، 40 کلومیٹر سفر بن جاندا سیگا۔ ڈاگ لے کے دتا اوہناں نے، بچہ ہلے 6-7 مہینیاں دا۔ تے اللہ کرے جوان ہو کے اچھا میل بنے گا، ہائٹ شائٹ بڑی اے۔ تے باقی سر سر عمر دے حساب نال جانور دا بندا، ٹیل ٹول وی سوہنی اے۔ تے باقی ایہدا اللہ پاک نصیباں چ کرے جناب، دعاواں چ یاد رکھیو۔ تے ویکھو، محبت دے نال محبت ہوندی اے، ٹھیک اے۔ اوہنے سانوں تحفہ دتا تے اسیں اوہنوں تحفہ لے کے دتا، اور تحفہ ای لے کے دتا سی، یقین کرو جنے دا لے کے دتا۔ دعاواں چ یاد رکھیو، اس ویر دا وی شکریہ ادا کردے جیہنے جناب سانوں دتا، اسیں اوہدے ڈیرے گئے آں، ساڈی محبت اوہنے چاہت کیتی جناب عالی، سانوں موڑیا نئیں۔ تے دعاواں چ یاد رکھیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں اک نویں ولاگ دے نال۔ اپنے ویر اسلام اجازت دیو فیر، اللہ حافظ۔